اللہ علیہ وآلہ وسلم زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور حسینوں جمیلوں پر بھی حسینوں جمیلوں پر بھی تب آتا زوال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا کہہ دوں گا اے فرشتوں ان کا ہوں امتی میں کہہ دوں گا اے فرشتوں ان کا ہوں امتی میں مجھ سے میری لحد میں مجھ سے میری لحد میں جب ان کا سوال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا محشر میں فکر اپنی ہوگی سبھی کو لیکن محشر میں فکر اپنی ہوگی سبھی کو لیکن آقا کو اپنی امت آقا کو اپنی امت کا ہی خیال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے لوگو اللہ فرمائے یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم یا ایوہ الذین آمنوا او ایمان دا دعویٰ کرن والے ہو اے اہل ایمان دی جماعت اے مومنین دی جماعت استجیبوا للہ جڑے ویلے تساں اللہ دا فرمان سنو جڑے ویلے تساں اللہ دا قرآن سنو جڑے ویلے تساں اللہ دا آرڈر سنو جڑے ویلے تساں اللہ دا حکم سنو استجیبوا للہ تساں اللہ دے آرڈر کو من گھنائے تساں اللہ دے حکم کو من گھنائے تساں اللہ دے قرآن کو من گھنائے وللرسولی اللہ تے نال نال اللہ دے سونے رسول دے آرڈر کوئی مننا ہے اللہ دے نبی دی حدیث سنو نبی پاک دی سنت دا پتہ لگے آپ دے طریقے دا پتہ لگے نبی پاک دا فرمان سنو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی کوئی حدیث سنو استجیبوا للہ وللرسولی ایمان والے ہو تو دے ایمان دا تقاضا ہے کہ تساں اللہ دی بھی گال مننی ہے تے اللہ دے رسول دی بھی گال مننی ہے ہن سوال پیدا تھیندے تڈن کولوں مننی ہے ایتھے تے ہر بندہ دے میں بھی منے نا اللہ دی گات تے اللہ دے سونے رسول دی بات منے نا لیکن مننی کڈن کولے اللہ فرمائندے اذا دعاکم جڑے ویلے تساں سنو ہوں ویلے منو جڑے ویلے تو کو آرڈر سنایا ونجے ہوں ویلے منو سویرے سنو تے شام دا انتظار نہیں کرنا سویر ٹائم ہی مننا جے شام دے وقت سنو سویر دا انتظار نہیں کرنا جے دین دے وقت سنو تے رات دا انتظار نہیں کرنا جے رات دے وقت سنو تے دین دا انتظار نہیں کرنا جے گھر جو سنو تے بار ونجن دا انتظار
انتظار نہیں کرنا جے باہر سنو تے گھر پہنچن دا انتظار نہیں کرنا جے مسجد وچ سنو تے باہر ونجن دا انتظار نہیں کرنا جے جمعے وچ سنو جمعہ ختم تھیون دا انتظار نہیں کرنا اذا دعاکم جڑے ویلے تساں اللہ تے اندے رسول دا فرمان سنو مننے چ دیر نہیں کرنی تسلیم کرنے چ دیر نہیں کرنی قبول کرنے چ دیر نہیں کرنی فوری طور تے اللہ تے اندے رسول دا فرمان تے آڈر من گھننے لما یحییکم اللہ فرمیندے تواڈے ایمان دا تقاضا وی ہوئے لما یحییکم تے تواڈی جیون دی زندگی دا مقصد وی ہوئے تو اکو اللہ نے جڑے سا دیتے ہوئے تو اکو اللہ نے جڑے اکھی دیتے ہوئے تو اکو اللہ نے جڑے کان دیتے ہوئے تو اکو اللہ نے جڑی زبان دیتی ہوئی ہے تو اکو اللہ نے جڑا گھر دیتا ہوئے تو اکو اللہ نے جڑے زندگی دے معاملات عطا فرمائیں اے جڑا چندر تے سورج دا نظام موجود ہے اے جڑا رات تے دین دا نظام موجود ہے اے جڑا کائنات دا نظام موجود ہے اے موجود ہی وجہ کو لے جڑے ویلے تساں اللہ تے اندے رسول دا فرمان تے آڈر سنو فوری طور تے من گھننا ہے ورنہ جڑی دیوار اللہ تے اندے رسول دا آڈر تے فرمان منن والے انکار کرن والے لوگ اللہ دی زمین تے آ گئے تے منن والے لوگ اللہ دی زمین تو ختم ہو گئے ہوں دیوار اللہ پاک این سورج کو مشرق تو مغرب دی طرف تے اللہ پاک نے طلوع کرنے ہوں دیوار اللہ پاک نے اپنے ہواواں دا نظام روک دیونے ہوں دیوار اللہ پاک نے دنیا کائنات دے سارے نظام کو تہز نہز کرنے یہ جڑا دنیا دا نظام موجود ہے نا ساری زندگی موجود ہے ان دی وجہ ہی آئے کہ جڑے ویلے اللہ تے اندے رسول دی گال سننی ہے کڈن مننی ہے بولو ہونی مار اوے بولو کڈن مننی ہے اوے الیندے نہیں الاؤ نہ تھوڑا تھوڑا کڈن کولو مننی ہے ہوں ٹائم مننی ہے اوہوں ویلے مننی ہے میں تو کوئی این آیت دا مانا ایک حدیثی جو سمجھے دا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے پڑھو بھی درود پاک صلی اللہ علیہ وآلہ شیخ صاحب کیتا تشریف گیا نو تواری محنت نال ماشاءاللہ رونق لگ گئی ہے تے میں شوق ذوق نال سبق کھڑا سنن آونجو ماشاءاللہ سرپرستی کرو اچھا جزاک اللہ ہن توجہ ہے تو ماشاءاللہ اللہ شیخ صاحب دی بھی محنت قبول و منظور فرماوے اللہ استاجی شیخ عطا اللہ آوان صاحب حافظ اللہ تعالی صحت ایمان والی اللہ انہوں کو لمبی زندگی عطا فرماوے اللہ مزید انہوں کو اپنے دین دا کام گھنے ہن ذرا توجہ کرو حدیث پاکی جو تو کوئی حدیث دا معنی آیت دا معنی سمجھاواں اللہ تعالی دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سارے جڑے اساتذہ ہیں نا انہاں سب کو یہ سکھائے یا اللہ دا قرآن سناونا ہے یا سونے نبی دا فرمان سناونا کس سے کہانیاں سب کو نہیں بھی اندیا اے دو دو دیانگال ہی سب کو نہیں بھی اندیا جے تو آپ کو اساں کوئی شعر بھی سنے سنا تے انشاءاللہ قرآن حدیث دی ترجمانی ہے چوسی یہ جڑا پہلے میں شعر پڑھیں تے وہ حدیث دی ترجمہ آنا میں شر میں سب کو اپنی فکر ہوگی لیکن رسول اللہ کو اپنی امت کی فکر ہوگی یہ حدیث کا ترجمہ ہے اے مسلک اہل حدیث دی سنیانی بھی الحمدللہ جڈن بھی تو کو سنن کو مل سی یا اللہ دا قرآن ہو سی یا سونے دا فرمان ہو سی میں ہن پہلے تو کو اللہ دا قرآن سنائیں ہن سونے دا فرمان سنو تاکہ گال سمجھ آویں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک نیوار نبی پاک نے اپنے پیارے یار جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کو سجے آپ نے بلائے آپ نے فرمایا ابی اور تیازرہ میری گال سن ابی اے تیازرہ میری گال سن جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے ویلے اللہ دے نبی دی حدیث سنیا لوگو نبی پاک دا فرمان سنے لوگو اون ویلے ابی بن کعب مشین کہنا پہ چلے دے اون ویلے ابی بن کعب اپنی دکان تے کہنا بیٹھے ہیں اون ویلے ابی بن کعب کسے تے کہانیاں نہ بیٹھے پڑھ دے ہیں اون ویلے ابی بن کعب اپنے گھر دے کم کارج مصروف کہنا اون ویلے جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ اپنی زندگی دے اندر کوئی ویلے کہنا بیٹھے ہیں بلکہ اللہ دی عبادت کھڑے کرنے ہیں تلاوت قرآن بھی عبادت ہے لیکن تلاوت قرآن کہنا پہ کرنے ہیں بلکہ نماز کھڑے پڑھ دے ہیں تلاوت قرآن دی عبادت پہ تھی نہیں ہوئے کوئی سال مارے فوری طور تے بندہ جواب دے گھن دے لیکن
نماز ایسی عبادت ہے لوگوں اندے وچ بندہ الا ہی نہیں سکدا اندے وچ بندہ جواب دے ہی نہیں سکدا جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نماز کھڑے پڑھ دین اللہ دی عبادت کھڑے کریں دین اللہ دی عبادت کریں دین نبی پاک دی حدیث سنی نے اللہ دے پیغمبر دا فرمان سنے نے نبی پاک دا آرڈر سنے نے اللہ دے نبی دا حکم سنے نے کہ اللہ دے نبی سڑے دے پین ابی بن کعب پریشان تھی گئن کیا کرنا چاہیے دے اللہ دے نبی دی گال منے دو تے نماز ٹوٹ دیئے جے نماز کو مکمل کریں دو تے نبی پاک دی گال مننے جے دیر تھی دیئے سوچن پیگن کیا کرنا چاہیے دے آکھیں چلو کوئی مسئلہ نہیں نماز اللہ دی عبادت ہے میں اپنا کام تے قائم کھڑا کریں دو اللہ دی عبادت ہے ایک جلدی جلدی نال مکمل کر گھننا تے مکمل کر کے نبی پاک دی گال سننا لوگوں نبی پاک دے صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی نماز مکمل کی تھی نماز مکمل کرن تو بعد حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول حاضر ہو گئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابی میں تے کو سال تے پہلے ماریا ہون کیوں آندا پیں دیر کیوں کر دیتی وی دیر کیوں کر دیتی وی تاخیر کیوں تھی گئی ہے سجاتے تے کو پہلے ہم تے آمنے چ دیر کیوں کی تھی ہیں سنو لوگوں میں جڑی بات تھوڑے سامنے پیش کرنا چاہوں حضرت ابی آکھن لگے اللہ دے محبوب پیغمبر دیر اپنی مرضی نال نم کی تھی میں اللہ دی عبادت کھڑا کرنام نماز کھڑا پڑھدام نماز دی وجہ کولوں دیر تے تاخیر تھی گئی کیمرہ لگ ویسی توری تصویر آ ویسی طارق بھائی سارے دی تصویر بناویں ہن میں روڑے کو جزاک اللہ میں روڑے کو انشاءاللہ جڑے ویلے طارق تصویر بنے سی توری سارے دی بنے سی انشاءاللہ میں روڑے کو دیر کیوں کی تھی کیا کرنا کھڑام بولو چوکھی دیر کی تھی اس نے ذرا آپ آج حساب لاؤں چوکی دیر کی تھی اس نے گھنٹہ کھان تو لگ گیا اسی کیویں اوے بولو گھنٹہ کھان لگ گیا اسی جڑی نماز بنا نیتی کھڑا ہوئے چوکی دیر مکمل کریں دے تو ساں بولو ہیں 5 منٹ اللہ میری توبہ 5 منٹ نماز مکمل کریں دے اتھاں تے اللہ دے بندے ہو مولی صاحب شدہ تھوڑا جیاں سجدہ لمبا کر دے وے آدن مولی صاحب گئے رہی اساں ترائیواری سبحان اللہ پڑھ کے دیئے تیرے کا نہیں پڑھی جی اساں سبحان ربی اللہ پڑھ کے دیا اتنا تھوڑا جی اتحیات جو لمبا تھی وہ مولی صاحب کو آدھن میں اتحیات پوری کر کے مڑ مڑو شروع کی تھی بیٹا حالی تیری اتحیات نہیں مکی ساکو نے انہیں جلدی ہوندی چلو 5 منٹ انہاں بھائی جان نے آخری تھے ہی دی گال مان گیا 5 منٹ چلو ڈبل چکریں 10 منٹ لگ گئے حسن 10 منٹ لگ گئے حسن سنو نبی پاک دا صحابی آگئے وہ دیر کیوں کی تھی اللہ دے نبی نماز کھڑا پڑھ دا آپ نے فرمایا ابی تائیں اللہ دا قرآن کا نہیں پڑھیا تائیں اللہ دا قرآن کا نہیں پڑھیا ایک کون ہے ابی بن کعب اے اللہ دے قرآن دا قاری ہے اے او صحابی ہے جہنے کو اللہ دے محبوب پیغمبر گئے ہن اے ابی اے جڑی سورۃ البینہ نازل تھی ہے اللہ پاک نے تیرا نا ذکر کیتا ہے تیرا نا گھن کے اللہ پاک نے آکھے تے تو ذرا میں کو پڑھ کے سنا ایک قرآن دا قاری ابی بن کعب ہے ابی تے قرآن کا نہیں پڑھیا اللہ دے نبی پڑھیم تے بات اے آیت کا نہیں پڑھی کیڑی یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم ایمان والے جڑے ویلے اللہ تے اون دے رسول دا آرڈر تے فرمان سنا منن دے اندر دیر نہیں کرنی فوری طور تے من گھرنا ہے میرا یار ابی بھاویں نماز دی حالت چاویں نماز چھوڑ دے نماز چھوڑ دے فوری طور تے میری گال مننے نماز چھوڑ دے پہلے میری حدیث تے عمل کریں نماز چھوڑ دے پہلے میرا حکم مننے نماز چھوڑ دے پہلے میرا فرمان مننے میں تورے کولوں سوال کرنا چاہنا لوگو اللہ دے نبی دی حدیث آونجے بندہ نماز دی حالت چوویں تے نماز بھی مکمل کرن تو پہلے حدیث مننا ضروری ہے کتی سال تھی گن نبی پاک دے فرمان سن دیں کتی سال تھی گن اللہ دے نبی دیاں حدیثاں سن دیں تساں عمل کیوں نہیں وے پہ کریں دے کیڑی چیز دی تاخیر ہے تو اکو کیا تورے دل چ ایمان کہیں نہیں جے تورے دل چ ایمان ہے تساں اپنے ایمان تے پکے
پکے تے پختائی وے توت مبارک ہوئے تو اکو لیکن او ایمان دی دلیل بھی پیش کرو لوگوں او ایمان دی دلیل کیا ہے اذا دعاکم جڑے ویلے اللہ تے اون دے رسول دا آرڈر تے فرمان سنو مننے چ دیر نہیں کرنی فوری طور تے عمل شروع کر دے اساں تے اپنی مرضی کرنے ہیں حدیثاں سن کے کئی باری آکسن اپنے بخاری دی حدیثاں سام کے رکھ ساکو سارے بزرگاں دا آکھڑ کھان کافی ہے آکسوں یار بخاری شریف لکھا کھڑے میں دیکھ اپنے آنکھی نال آدھے سادہ مولی بات ایویں ہے ملہ دی منی ہے نبی دی تے نہیں منی سونے دا فرمان تے نہیں منیا اپنے دماغ اپنی سوچ اپنا رسم رواج منی ول سونے مصطفیٰ دا فرمان تے نہیں منیا ورنہ ایمان دا تقاضا ہے ہا اذا دعاکم سویرے سنے تا شام دا انتظار نہیں کرنا شامی سنے تے سویر دا انتظار نہیں کرنا ڈیہاں سنے تے رات نہیں تھی منڈے منی رات سنے تا ڈیہ نہیں تھی منڈے منا جیڑے ویلے اللہ تے اندے رسول دی بات سنو کڈن کو عمل کرنا ہے بولو سارے اوے بولو کڈن کو کرنا ہے ہوں ویلے کو عمل کرنا ہے اچھا یہ صرف نبی پاک اپنے صحابہ کو تعلیم نہ دینے ہیں خود بھی عمل کریں خود بھی عمل کریں پوچھو علماء کرو اللہ دے محبوب پیغمبر دی گھر والی میری اور توالی ماں امی جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ بس ان بات کو مختصر کریں دو حدیثاں سنو نبی علیہ السلام دی گھر والی مومنین دی ماں امی جان سیدہ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ زکیہ مزکیہ عفیفہ کائنات امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں اللہ دے محبوب پیغمبر اپنے گھر دے اندر تشریف فرما ہوندے ہیں گھریلو معاملات دے اتے گال بات چل دی پیون دی آئی گھریلو معاملات دے گپ شپ تھی لی پیون دی آئی انہوں اذان دی آواز آویا اللہ اکبر اللہ اکبر نبی پاک اذان دی آواز جو سنے نا اللہ دے محبوب پیغمبر ایویں اٹھی کے لگے میں دیان ایویں ختم کر دے دیان اپنی گال بات جویں اللہ دے نبی ساکوں سنیان دے بھی نہیں جویں اللہ دے نبی ساکوں جان دے بھی نہیں جویں اللہ دے نبی تے سارا کوئی تعلق ہی نہ ہوئے ایک کیوں گال ختم کر دے دیان یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم ایمان والے ہو جڑے جڑے ویلے تساں اللہ تے اندے رسول دا آرڈر تے فرمان سنو منن چ دیر نہیں کرنی فوری طور تے عمل کر گھرنا جے سمجھنا آوے لوگو نبی پاک دے صحابہ دے عمل تے غور کرو اللہ دے نبی دے دل دی تمنا تے چاہتے آئی اللہ پاک قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ کو بنا دے وے نبی پاک مدینہ پاک اچ گئے نبی پاک دے دل دی چاہت آئی اللہ دے نبی دی نیت تے ارادہ نبی پاک دے دل دی مراد آئی اللہ پاک نے چاہت تے مراد پوری کی تھی لوگو قبلہ بیت المقدس دی بجائے قبلہ اللہ نے بیت اللہ کو بنا دیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دی طرف چہرات کر کے اللہ دے نبی نے نماز ادا کی تھی ہے نبی پاک دے ایک صحابی اللہ دے پچھوں اللہ دے نبی دے پچھوں نماز ادا کر کے ایک دیہات چوں پیا گزردہ لوگوں ایک علاقے وچوں گزردہ پیا تے اتھا لوگ نماز کھڑے پڑھ دے ہن اون ڈٹھے نماز پڑھ دے ہوئے کو تے جڑے ویلے وہ نماز کھڑے پڑھ دے ہن رکوع دی حالت چن رکوع دی حالت چن کو حدیث سنائی ہے آ مسلمانہ دی جماعت آ مومنین دی جماعت تساں نبی تے ایمان رکھ دے ہو میں تو کو نبی دی سنت تے طریقہ پیادے سے نا اللہ دے نبی نے قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ کو اختیار کر کے دے نبی پاک بیت اللہ دو چہرہ کر کے نماز پڑھی ہے میں نبی پاک دے پچھوں نماز پڑھ کے پیانا تے تساں حالی بیت المقدس دی طرف منہ کی دی کھڑے ہو سوچ سکتے ہیں آگ سکتے ہیں چلو یار جڑی نماز نیتی کھڑے ہیں اے تے مکمل کر گنو اگلی نماز کلو قبلہ بیت اللہ چا بنے سو لوگوں نہیں پوچھو علماء کرام کلو رکوع دی حالت جن رکوع بھی مکمل نہیں کیتا رکوع بھی مکمل نہیں کیتا رکوع تو سر بھی نہیں چاہتا رکوع دی حالت امام پہلی صف کلو ٹھریے تے آخری صف جوانی کھڑا ہے تے سارے اپنے اپنے قبلے تبدیل چا کیتن سارے اپنے اپنے چہرے تبدیل چا کیتن
کیوں تبدیل کیتے نے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم او ایمان والے ہو اللہ تے اون دے رسول دا ڈر تے فرمان سنو منن چ دیر نہیں کرنی فوری طور تے عمل شروع کرنے ونا نماز دی حالت وچ نبی پاک دے صحابہ نے اپنا قبلہ تبدیل کیتا اور دنیا والوں کو پیغام دیتا اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وآلہ وسلم جے تساں ایمان رکھ دے ہو جے تساں مومن ہو تے وط اج تو بعد اپنا نظریہ تے عقیدہ بنا کے ونجو جیڑے ویلے اللہ تے اون دے رسول دا آرڈر تے فرمان سننے فوری طور تے عمل شروع کرنے کرے سو انشاءاللہ اذان تھی فوری دکان بند کرے سو اور کرے سو انشاءاللہ تھی آدھے بیٹے میں جی میں آج کو لیا عمل شروع تھی انشاءاللہ تھی انشاءاللہ امید ہے مومن قرآن سنے ان دا دل ٹھر دے نبی پاک دا فرمان سنے ان دا دل موم تھی دے ان دا ایمان چ اضافہ تھی دے اضافہ تھی دے ایمان میں امید ہے انشاءاللہ تو ساؤن دکان نہیں بند کرے سو اللہ دی توفیق نال تو ساؤن انشاءاللہ مسجد جی آئے کرے سو مسجد کو عبادت کرے سو قرآن دی تلاوتی کرے سو روزے ہی رکھ سو نیکیں کرے سو پھر سارے دلائل موجود ہیں لیکن تو تراویح دا وقت بھی قریب ہے تو ساں ماشاءاللہ ہلے کھانا بھی کھانا ہے اللہ کو لو دعا کرنے ہیں جو کچھ سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرماوے اللہ پاک آج دا افطار پروگرام اللہ رب العالمین اپنی بارگاہ قبول و منظور فرماوے اللہ پاک حضرت مولانا